السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایہا الذین آمنوا، اے لوگو ایمان والیو، لم تقولون ما لا تفعلون، اے لوگو ایمان والیو او گل تسی کیوں کر دے ہو، او بات تسی کیوں کہندے ہو جدے تے عمل نہیں کر دے۔ کابر مقتن عند اللہ، اللہ دے ہاں اللہ دے نزدیک بڑا ہی برا و کام میں جیڑا ان تقولو ما لا تفعلون، کیا جائے پر او دیتے عمل نہ ہوئے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم، من ادعا لیس له فلیس منا فلیتبوأ مقعدہ من النار۔ قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم، من ادعا لیس لہ فلیس منا، جیڑا بندہ دعویٰ کردہ ہے پھر دعوے دے مطابق عمل نہیں کردہ، ساڑھے وچوں ہی نہیں، وہ بندہ سمجھے کہ میرا ٹھکانہ جہنم ہے۔ مختصر حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہوون۔ حضرات محترم، اللہ پاک دی ذات اس چیز نو جان دی ہے کہ تساں احباب دے چہریانوں دیکھ کر کے بہت زیادہ دل اندر خوشی محسوس ہو رہی ہے کہ اللہ الرحمن نے زندگی دی اندر پھر ایک مرتبہ سانو ملا کے قرآن اور حدیث دیاں باتاں منو سنان تے توانو سنن دا موقع عطا فرمایا ہے، اور اس بات دی بہت زیادہ خوشی ہے کہ ماشاءاللہ نوجوان احباب بڑے جذبے نال بڑے ذوق شوق دے نال اتنی سردی دے ہون دے باوجود پروگرام دا اہتمام کیتا۔ موسم تساں احباب دے سامنے سی، لیکن میں جو سمجھنا کہ اللہ پاک نے تواڈے اخلاص نو دیکھ کے تواڈے واسطے موسم ہی بہتر فرما چھڑیا۔ ایویں آندے نے وہابیاں چ ولی کوئی نہیں ہے، نوجواناں دی کرامت ویکھو، دین دا پروگرام رکھے ہے، ہر بندہ پریشان سی، اللہ نے اپنی رحمتاں فرمائیاں۔ ماشاءاللہ اللہ کو لو درد دل دے نال دعا فرماؤ۔ ساڑھے قاری صاحب قاری عبدالشکور حقانی صاحب، اللہ انہاں نو صحت عطا فرمائے۔ پچھلیاں دن اندر بیمار ہوئے، میں بھی حاضر ہویا، اللہ پاک دا حقیقت بات ہے بہت زیادہ شکریہ بھی ادا کرنے ہیں۔ اسٹیج تے تشریف فرمانے، دعا کرو اللہ انہاں نو مکمل طور تے صحت والی ایمان والی نیک لمبی زندگی عطا فرمائے۔ انہاں بزرگاں دیاں تربیتاں نے تے نوجواناں دیاں محنتاں نے، اور اسی طرح ماشاءاللہ قاری منظور صاحب، اللہ انہاں دیاں محنتاں
اللہ پاک انہاں دیاں قبول فرمائے، اللہ انہاں دی عمر اندر برکتاں عطا فرمائے۔ ماشاءاللہ ڈاکٹر صاحب بھی تشریف لے آئے، اللہ انہاں دے ہاتھ اندر شفا نو پیدا فرمائے اور لوگاں دی شوئی گھاٹی لان، اللہ ویسے انہاں دے ہاتھ اندر برکتاں عطا فرمان۔ اسی طرح بھائی قربان علی، اللہ جاندا ہے اینی سردی وچ جلسے واسطے قربان ہویا سی، بندے دا گھراں چوں نکلن دے دل نہیں سی کردا، جگہ جگہ اشتہار، نال لڑکا چھوٹا بچہ ابو بکر اور دیگر میرے نال بڑی محبت کرنے والے ساتھی احباب بھائی آصف، اللہ کو دعا کرو اللہ سے نوجوان دی جوانی اندر برکت عطا فرمائے۔ تے انشاءاللہ اللہ نے خیر کیتی ہے، یہ دی شادی تے نہیں نہ ہوئی تے ہونی انشاءاللہ دی شادی تے آوانگے، دعا کرو نوجوان ہے اللہ جلدی ہی خیر فرمائے۔ امید ہے تواڈیاں اللہ جاندا ہے نوجواناں دی دعا نو اللہ رد نہیں کردا، امید ہے نام ہی نہ سدیا تے پھر بھی انشاءاللہ حاضر ہوواਂਗੇ، اللہ پاک او دے تے خیر فرمائے۔ انہیں آکھیا نہیں ویسے دل دی ایک دلی طور تے دعا نکلی او دے ورگے نوجواناں دے بچے نے، اللہ ساڈے سویر تے بھی خیر فرمائے، اللہ انہاں دے گھر تے بھی اپنیاں رحمتاں فرمائے۔ اسی طرح پائی زکاء اللہ دیگر احباب ماشاءاللہ میرے تو قبل کاری جمیل آسم صاحب نے اخیر کر چھڑی، چند سیکنڈ چند منٹاں دی اندر چند اشعار باپ دی عظمت اندر بیان کیتے، کئیاں نوجوان کئی بزرگاں دیاں اکھاں چ آنسو آگے، اللہ پاک انہاں ساریاں دیاں محنتاں اپنی عدالت چ قبول فرمائے۔ تسی بھی جنہیں آئے ہو نا، جو بھی تواڈے دل دی اندر نیک تمنا ہے اللہ اپنی رحمت نہ پوری کرے، تے جنہ نے جنہ بھی کانفرنس دے نال حصہ پایا کانفرنس دے اندر جلسے دے اندر کسے محنت کر کے کسے پیسے دے کے جس بھی شکل اندر، اللہ سارے اندہ تھوڑا بہتا جتنا بھی تاوانے اپنی عدالت دے اندر قبول فرمائے۔ حضرات محترم، ہر خطیب دے کا اپنا انداز ہوندا ہے، میری جو کہ کوشش ہوندی ہے کہ کم از کم ویسے دکھی معاملات دکھی واقعات ہوندے رہندے نے، بڑیاں تانوں یاداں تازہ کرائیاں، آخرت دے حوالے نال ڈر جاؤ، آخر ڈرنا ہے نا او دے واسطے کچھ کام بھی تے کرنے پینے نے۔ تے میرا دل کردہ میں تانوں چند مسئلے دساں تاکہ جدہ سانوں فائدہ ہوئے۔ اللہ جاندا میں کئی ایسے بابے ویکھے، کئی نوجوان دیکھے وضو کر لگے نے، وضو دے ہی پتہ نہیں، وضو دا علم نہیں، تے جے کئیے نہ پوچھ لے، اگر کوئی بندہ انہوں کہے اگے خطیب مولوی دے کولو پوچھ لے، آندہ میں نو شرم ہوندی ہے، انہاں کہنا بڈھا ہو گیا ہلے تک تینوں وضو دا ہی نہیں پتہ لگا۔ حضرات آئیے غور کیجئے، میں قرآن پاک دیاں دو ایتاں تساں احباب دے سامنے تلاوت کیتیاں 28ویں پارے دیاں، میری بات تے کسے بھی میرے کلمہ پڑھن والے مسلمان ویر نوں اگر اعتراض ہے بعد اندر بھی پوچھیا جی انشاءاللہ میں اس دا جواب دیاں گا۔ آئیے غور کیجئے قرآن پاک دیاں دو ایتاں جدا مفہوم تے معنی اللہ فرماندے نے او گل تسی کیوں کہندے ہو جدے تے آپ عمل نہیں کر دے، اور ایک حدیث صحیح المسلم دے وچوں اور کتاب الایمان وچ ایک حدیث پیش کیتی ہے جدی اندر میرے آقا فرماندے نے من ادعا لیس لہ فلیس منا فَلْيَتَبَوَّأَ مَقْعَدَهُ مِنَ النَّارِ۔ اللہ دے نبی فرماندے نے جیڑا بندہ دعویٰ کردہ ہے پھر دعوے دے مطابق عمل نہیں کردہ وہ ساڑھے وچوں ہی نہیں، تے او بندہ سمجھے کہ میرا ٹھکانہ جہنم ہے۔ ہن ویکھ لو کہ جیڑا بندہ دعویٰ کردہ ہے پھر دعویٰ کرم تو بعد دعوے دے مطابق عمل نہیں کردہ، وہ اللہ دے نبی نے فرمایا ہے کسے لیلہ مجنو دی بات نہیں کر رہا، کسے خطیب امام مفتی دی بات نہیں کر رہا، کسے تنظیم کسے سیاست دام دی بات نہیں کر رہا، پوری کائنات دے لیڈر، پوری کائنات دا امام، پوری کائنات تو اعلیٰ شان لے کے آنے والے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد، پڑھ لو درود بہار پیدا ہو جائے، جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ دعویٰ کردہ ہے پھر او دے مطابق عمل نہیں کردہ ساڑھے ویچے ہی نہیں ہو دا ٹھکانہ کیے
جہنم میں. ہن اسی سارے مسلماناں نے جو کہ میرے مزاج نو تسی سمجھے ہو, میں کدے کسے نو نشانہ بناؤن دی کوشش نہیں کیتی, کیونکہ اسی سارے کلمہ پڑھن والے مسلمان ہاں. بھلیکھا لگ جاندا ہے, بندہ اکھڑ جاندا ہے, غلط فہمی دا شکار بندہ بن جایا کردا ہے, لیکن جتھے بھلیکھا لگے بندے نو اپنی اصلاح کر لینی چاہیے. ہن اساں ساریاں نے ایک باب دا دعویٰ کیتا ہے کہ سانو ساریاں نو سونے پیغمبر دے نال پیار بھی ہے اور آقا دے نال محبت بھی ہے نا ساریاں نو. توجہ ہے نا ساریاں دی, ذرا ہاتھ کھڑے کرو ہاں جڑے جڑے ستے نے, انہیں کو ہر جگہ تے ہوندے نے, اللہ تانوں سلامت رکھے. توجہ ہے نا ساریاں دی. حضرات ساڈے ساریاں دا دعویٰ ہے کہ سانو آقا نال پیار بھی ہے تے آقا دے نال محبت بھی ہے نا ساریاں دا دعویٰ. انہیں کیویں پتہ لگے گا کہ سانو آقا دے نال پیار محبت ہے تے دعویٰ سچا؟ اگر دعویٰ جھوٹا ہو گیا تو ٹھکانہ کی ہے؟ ذرا بولے جو دا ٹھکانہ کی ہے, ذرا بولو ہاں ٹھکانہ کی ہے. بھئی اساں کیڑا جانا ہے, اسی تے جہنم تو بچن واسطے آئے ہیں, تے ڈر دے کیوں؟ وہ کھل کے دسو, کھل کے بولو. جیڑا بندہ جھوٹا دعویٰ کردا او دا ٹھکانہ کی ہے؟ جہنم میں. ہن ساڈے ساریاں دا دعویٰ ہے آقا نال سانو پیار ہے, آقا نال سانو محبت ہے. ہن پتہ کیویں لگے گا؟ حضرات آئیے غور کیجئے, حدیث صحیح البخاری دی اندر میرے آقا علیہ السلام دے صحابہ کرام میرے پیغمبر وضو کر رہے نے, صحابہ آگے بڑھے, جیڑا پانی میرے پیغمبر دے جسم دے نال لگدا ہے پیغمبر دے صحابہ زمین تے گرن نہیں دیندے. حضرات آئیے ساڈا جو محبت دا دعویٰ ہے اپنے دعوے نو سچا کرنا ہے. محبت دا اظہار کس انداز نال ہوئے گا, کس طریقے دے نال ہوئے گا؟ میرے پیغمبر دے صحابہ آگے بڑھے, جڑا پیغمبر دے جسم دا پانی لگدا ہے پیغمبر دے صحابہ زمین تے گرن نہیں دیندے, آگے اپنے ہاتھ کر کے ہتھاں دے پانی لگا کر کے, کوئی صحابی اپنے چہرے تے لگا رہے ہے, کوئی صحابی اپنے سر تے لگا رہے ہے, کوئی صحابی اپنے سینے تے لگا رہے ہے. میرے پیغمبر نے پوچھیا اے میرے پروانیو اس پانی نو اتنی اہمیت اتنی قدر و قیمت کیوں دے رہے ہو؟ پیغمبر دے صحابہ عرض کر دے نے آقا جی یہ پانی تہاڈے جسم دے نال لگ چکیا ہے, ساڈا ایمان اور عقیدہ ہے اس پانی نو اپنے جسم دے نال لگاواں گے اللہ سانو شفاواں عطا کرن گے, ساڈے جسم تے جہنم دی اگ حرام ہو جائے گی. نالے تہاڈے نال پیار تے محبت دا اظہار کر رہے ہاں. او سوڈی وال تے بسن والے یا قرآن و سنت دے پروانیاں, آج تیرے میرے کول پیغمبر دے وضو دا بچیا ہویا پانی موجود کوئی نہیں. اس انداز طریقے دے نال اسی پیغمبر نال محبت دا اظہار نہیں کر سکتے. پیغمبر دے صحابہ نے محبت دا اظہار کر لیا پیغمبر دے جسم نال لگن والے پانی دے ذریعے دے نال. میں قربان جاواں آج تیرے میرے پسینے چ بدبو آئے, خطیب پسینے چ بدبو آئے, محدثین نے پسینے چ بدبو آئے, ایم این اے میں پسینے چ بدبو آئے, ایم پی اے میں پسینے چ بدبو آئے, ایس ایچ او پسینے چ بدبو آئے, تھانے دار پسینے چ بدبو آئے, ڈی ایس پی آئی جی شیخ الحدیث ہے, حافظ ہے, قاری ہے, عالم ہے, علامہ ہے, مفتی ہے, لیکن پسینے چ بدبو آمدی ہے. بندہ پرفیوم استعمال کرے پسینے چ پھر بھی بدبو ہے, بندہ عطر استعمال کرے پسینے چ پھر بھی بدبو ہے. میں سونے پیغمبر دی عظمت تو قربان جاواں, میرے پیغمبر دے پسینے چ خوشبوواں آ رہی ہیں, میرے پیغمبر دے پسینے چ خوشبوواں آ رہی ہیں. اللہ اکبر. حضرت ام سلیم رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی پیشانی تے پسینہ آیا, این اتار کر کے نا شیشی دی اندر بند کر رہی ہیں. پیغمبر دے صحابہ بھی ہم کر دے نے, اسی آقا نو تلاش کرنا ہوندا کس مقام تے نے. اجویں بندہ گلی چ مسجد تو باہر نکلدا ہے, کسے دی تلاش اندر نکلدا ہے, باپ نو دیکھن واسطے, بھائی نو دیکھن واسطے, بیٹے نو دیکھن واسطے, لوگاں نو پوچھدا گچھدا ہے یار میرا بیٹا ادھر تے نہیں گیا, میرا ویر ادھر تے نہیں گیا, میرے باپ اس طرف تے نہیں گئے. اس امداد نال اسی دے تک پہنچ دے ہاں. پیغمبر دے صحابہ بیان کردے نے میرے آقا جتھوں گزرتے جاندے مہجنا خوشبوواں آندیاں جاندیاں, اسی خوشبو دے ذریعے ہی پیغمبر دے کول پہنچ جایا کردے. میں قربان جاواں میرے پیغمبر دے صحابہ, میرے پیغمبر دے صحابہ آقا دا پسینہ اور خوشبو واسطے استعمال
سوال کیتا کر دے. میرے آقا نے پوچھیا میرے پروانے ہو اس پسینے نو اتنی اہمیت تے قدر و قیمت کیوں دے رہے ہو؟ پیغمبر دے صحابہ عرض کرتے ہیں آقا اس پسینے دے ذریعے ایک کسی خوشبو حاصل کرنے ہیں نالے تواڈے نال پیار تے محبت دا اظہار کر رہے ہیں. آج تیرے میرے کول پیغمبر دا پسینہ مبارک موجود کوئی نہیں, اس انداز نال بھی محبت دا اظہار نہیں ہو سکتا. آئیے اس تو آگے بڑھیے. حدیث صحیح البخاری کتاب الحج دے اندر ہے میرے پیغمبر نے سرد حج دے موقع تے وال مڑوائے. میرے پیغمبر دے صحابہ آگے بڑھے, چند وال ایک صحابی لی جا رہے ہیں, چند وال دوسرا صحابی لی جا رہے ہیں, چند وال تیسرا صحابی لی جا رہے ہیں, چند وال چوتھا صحابی لی جا رہے ہیں. میرے پیغمبر بیان کرتے ہیں اے میرے صحابہ انہا والا نو کیوں لی جا رہے ہو؟ آخر اس دی وجہ کیا ہے؟ میرے پیغمبر دے صحابہ عرض کرتے ہیں آقا انہا والا دے ذریعے ساڈا ایمان اور عقیدہ ہے اسی برکت حاصل کرانگے. نالے آقا تو اڈے والا دے ذریعے کو رکھم دے نال محبت دا اظہار ہو رہے ہیں. سیرے صحابہ دی اندر آمد ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ زندگی دیاں آخری گھڑیاں نے پیغمبر دے چند وال مبارک کوہل موجود نے اپنی اولاد نو دے کے وصیت کرتے ہیں اے میرے کل پیغمبر دے وال مبارک نے جدو میں دنیا تو چلا جاواں انہا والا نو میرے کفن دی اندر میرے سینے تے رکھ دیا جے. میرا ایمان اور عقیدہ ہے کہ میرے پیغمبر دے وال مبارک جدو میرے کفن اندر سینے تے رکھ دو گے پیغمبر دے والا دی برکت نال اللہ میری قبر منور تے روشن فرما دیں گے. پر آج تیرے میرے کول پیغمبر دے وال مبارک موجود اس انداز نال بھی محبت دا اظہار ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا. آئیے اس تو آگے بڑھیے. اگر میرے پیغمبر دی ذات موجود ہوں دی اللہ جام دسی آقا دی دعوت کر دے, دعوت کر کے محبت دا اظہار کر لیں دے. میرے پیغمبر دے ساتھی موجود ہوں دے جڑے خوشی غم دی اندر میرے پیغمبر دا ساتھ دینے والے, میرے پیغمبر دا سہارا بھمنے والے صدیق موجود ہوں دے, دعوت کر کے محبت دا اظہار کر دے. میرے عمر موجود ہوں دے, میرے عثمان موجود ہوں دے, سیدنا علی موجود ہوں دے, حسن و حسین موجود ہوں دے, صاحب دے سعید موجود ہوں دے, زین العابدین موجود ہوں دے, امام باقر موجود ہوں دے, آقا دی اہل بیت امام رضا موجود ہوں دے, امام موسیٰ کاظم موجود ہوں دے, امام جعفر موجود ہوں دے, امام تقی نقی امام حسن اکثری موجود ہوں دے. اسی انہاں دی دعوت کر دے, دعوت کر کے محبت دا اظہار کر دے. پیغمبر دا گھرانہ ہے, پیغمبر دی اہل بیت دے فرد نے تاکہ محبت دا اظہار ہو جائے. لیکن آج اس کائنات دی اندر پیغمبر دے صحابہ موجود نہیں, اس کائنات دی اندر اہل بیت دے فرد موجود نہیں. چھوٹی وال دے رہنے والے قرآن و سنت دے پروانیاں تیری توجہ دی ضرورت ہے. تیرے سامنے میں بڑا قیمتی جملہ تیرے سامنے عرض کرنا چاہنا ہاں کیونکہ میرے آقا نے بات بہت بڑی بیان فرمائی ہے. دعویٰ کرنے والا اگر سچا نہ ہویا وہ دا ٹھکانہ جہنم ہے. اللہ دی قسم اٹھا کر کے ہمنا میں شیعہ مسلک چھوڑیا جہنم تو بچن واسطے, مارا کھا دیاں جہنم تو بچن واسطے, جیلاں دی اندر گیا جہنم تو بچن واسطے, اپنے بیگانے جان دے دشمن بنائے جہنم تو بچن واسطے, دن رات سفروں تے نکلی دے, اپنے ہتھے اپنی ہتھیلی تے جان رکھ کے سفروں تے نکلی دے جہنم تو بچن واسطے. آج اگر تسی اللہ دے گھر اندر آئے ہو جہنم تو بچن واسطے, بندہ پیاسے نو پانی پلاوندا ہے جہنم تو بچن واسطے, بھوکے نو کھانا کھلاوندا ہے جہنم تو بچن واسطے, نماز ادا کردا ہے جہنم تو بچن واسطے, روزے رکھ دے جہنم تو بچن واسطے. پوچھو انہاں نوجواناں دے کولو بھائی سب تو سوال کرو, دیگر احباب دے کولو سوال کر کے پوچھو کہ آخر تیرے تہاڈے جیسے نوجوان کوئی اپنے کمہ دے اندر مصروف ہے, کاروبار دے اندر مصروف ہے, تسی کاروبار نو نظر انداز کیتا, والدین نو نظر انداز کر کے, بہن بھائیاں نو چھوڑ کر کے, اتنی سردی دی شدت دے اندر سب نو چھوڑ کر کے, جیب تو پیسہ لگا کر کے, علماء نو بلا کے اور پروگرام دا اہتمام کرم دی اصل مین وجہ کیا ہے؟ ہر نوجوان دی زبان تے الفاظ ہونگے کہ اللہ جہنم تو آزاد کر دبے جہنم تو بچن واسطے. اے بزرگ جڑے تسا احباب دی اندر تشریف فرمانے بیٹھا چاہے نہیں جامدا, میں ایسے بزرگاں نو جامنا
روزانہ 1 گھنٹہ بیٹھن تکلیف محسوس کرتے ہیں، لیکن ساری رات تقریباً 11:30 تو ٹائم اوپر ہو چکے ہے۔ اللہ دے گھر اندر تشریف فرماؤ، میں اگر سوال کرا بزرگوں وجہ کیا ہے، جاؤ جا کے آرام کرو، شادی تیرے بیٹے دی ہوئے، اتنا ٹائم شادی تے نہیں لگاندہ، شادی تیری بیٹی دی ہوئے، ٹائم نہ جا کے علیحدہ بستر لگوا کر کے سو جانا ہے۔ آج تینوں نیند بھی پیاری نہیں، آج تینوں بیوی بچے پیارے نہیں، بچیاں نو چھوڑے ہے، نیند نو قربان کیتا ہے، سردی دی پرواہ نہیں کیتی۔ آخر اس دی وجہ کیا ہے؟ ہر ایک دی زبان تے ایک کی لفظ ہوئے گا جہنم تو بچن واسطے ہی آیا نا سارے انشاءاللہ۔ تے جے اگر جہنم تو بچن واسطے سارے کام بھی کریے تے جے دعویٰ جھوٹا ہو گیا تے او دا ٹھکانہ کیے تے ہن پتہ کیویں لگے گا کہ ساڈا دعویٰ سچا ہے؟ اوہ نہ بچیاں نو یا چپ کرا دے یا باہر کھال دے او خاموشی ہن کیویں پتہ چلے گا؟ میرے آقا نے آپ ہی دس دیتا ہے۔ آپ فرماندے نے میرے نال دعویٰ اگر جے تسا محبت دا کیتے ہیں نا اظہار کرنا چاہندے ہو کیویں کرنا ہے؟ آقا فرماندے نے من احب سنتی، تھکے تھکے کہو ہاں سبحان اللہ، من احب سنتی۔ آقا فرماندے نے جیڑا میرے نال محبت دا دعویٰ کیتا ہے، محبت دا اظہار کرنا چاہندا ہے، اللہ اکبر، میری سنت نو لازم پکڑ لوے، میری سنت دے نال پیار کرے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میرے مزاج تو واقف ہیں، اللہ دی قسم جے سنت میرے نبی دی وہابی چھڑے میں کدے لحاظ نہیں کیتا، میری جماعت دا خطیب چھڑے میں کدی او دا لحاظ نہیں کیتا، ڈنڈکے دی چوٹ اعلان کری دے۔ اللہ اکبر، آؤ اسی پیغمبر دے ماننے والے، اور میرے پیغمبر دے دنیا دی اندر وضودہ بچیا ہویا پانی موجود کوئی نہیں، اس انداز نال بھی محبت دا اظہار نہیں ہوئے گا، صحابہ موجود نہیں، اہل بیت موجود نہیں، وال مبارک موجود نہیں، میرے نبی دا پسینہ موجود نہیں، اس انداز نال اظہار نہیں ہوئے گا، اور میرے نبی دی سنت دے عمل کرم دے نال محبت دا اظہار ہوئے گا، اور ایدہ فائدہ کی ہوئے گا؟ میری اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ میرے طریقے دے مطابق عمل کر دے اللہ دا پہلا قرآن سنے آجے، اللہ فرمان دینے یا ایوہ الذین آمنو، یا ایوہ الذین آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول۔ اللہ فرمان دینے اے لوگو ایمان والے ہو، میری تے میرے نبی دی اطاعت کرے آجے، میری تے میرے نبی دی تابعداری کرے آجے، وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ۔ اوتھے میرے نبی نے کی فرمایا ہے او دا ٹھکانہ جہنم میں جھوٹا دعویٰ کرن والے بندے دا، ایتھے اللہ دا قرآن کہہ رہے ہیں جے تسی اللہ تے او دے نبی دی اطاعت نہ کیتی، وَلَا تُبْتِلُوا أَعْمَالَكُمْ، اللہ فرماندے نے میں تواڈے اعمال ضائع کر دیاں گا۔ میرے ویرا فجر پڑھیے اگر جے تساں اطاعت میرے نبی دی نہ کیتی، فجر دا ثواب ضائع ہو گیا، ظہر دا ثواب ضائع ہو گیا، عصر دا ثواب ضائع ہو گیا، مغرب دیاں نیکیاں ضائع ہو گئیاں، عشاء دیاں نیکیاں ضائع ہو گئیاں، پر جیڑے میرے نبی دی تابعداری کرن والے اطیعوا اللہ و اطیعوا الرسول، کہے قرآن حقانی، اللہ دا اعلان، میرے پیغمبر دی تعلیم، اطیعوا اللہ و اطیعوا الرسول، کہے قرآن حقانی، کھلے ہویانو باہوں پکڑ کے آج جس نے جنت جانا، اوہ منو گالا کٹن والے ہو، آج جس نے جنت جانا، اوہ منو پتھر مارنے والو، آج جس نے جنت جانا، اور میرے خون دے پیاسی ہو، آج جس نے جنت جانا، اور میرے تے گندیاں جڑیاں پھینکنے والو، آج جس نے جنت جانا، میرے گال اندر کپڑا پا کے کھینچنے والو، آج جس نے جنت جانا، اور میرے لیے میرے رستی اندر
گڑے کھودنے والوں آج جس نے جنت جانا میری وجہ تو میرے خبیب نو سولی چڑھانے والوں آج جس نے جنت جانا میری وجہ تو میرے بلال نو تبدیاں ریتا تے کولیا تے لٹانے والوں آج جس نے جنت جانا اور میرے خون دے پیاسیو آج جس نے جنت جانا تے نال پیار بلاوے حضرات انہیں جی پیار نال میں بلانا چاہنا وا میرے پیغمبر نال محبت دا اظہار کیویں ہونا ہے دعویٰ سچا کیویں ہوئے گا ذرا غور کرے آجے توجہ کرے آجے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ہے اللہ نو وہ بندہ بڑا ہی پیارا لگدا ہے جیڑا سونے نبی دا طریقہ اپنا لیندا ہے جیڑا سونے نبی دی اطاعت کر لیندا ہے جیڑا سونے نبی دی تابعداری کر لیندا ہے اللہ اکبر میرے پیغمبر علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے جیڑا بندہ میرے طریقے دے مطابق وضو کردا ہے پھر میرے طریقے دے مطابق 2 نفل ادا کردا ہے اللہ نو بندہ اتنا پیارا لگدا ہے ایک تے محبت دا اظہار ہو جاندا ہے نالے اللہ نو میرے طریقے دے مطابق وضو کرنا میرے طریقے دے مطابق 2 رکعتاں ادا کرنیاں اللہ نو پیاریاں لگ دیاں نے ایک تے محبت دا اظہار ہوندا ہے نالے اللہ دی زندگی دے سارے گناہاں نو معاف فرما دیندے نے تے پھر میں کیوں نہ پیار نال کواں اوے مومنا تو کر نبی دی اطاعت اوے مومنا تو کر نبی دی اطاعت نبی دی اطاعت وچ ہونی نجات حمدہ تے ثناواں اس اللہ نو سنائیاں نے زمین آسمان جس مخلوقاں بنائیاں نے چن سورج تارے کیتے دن تے رات مومنا تو کر نبی دی اطاعت دنیا اتے کریں جے تو نبی دی غلامیاں دنیا اتے کریں جے تو نبی دی غلامیاں جنت دیاں حوراں تینو دیون سلامیاں چاہندے ہو نا جنت حوراں سلامیاں دین شیطان چاہندہ ہے شیطان کہندہ حوراں لے پاسے نہ جانو حوریاں لے پاسے آن پر اسا محبت دا دعویٰ بھی سچا کرنا ہے حوریاں تو بھی بچنا ہے تے حوراں والے جانا ہے حوراں والے جانا ہے حوراں والے جانا ہے ہن میرے نبی نے فرمایا جیڑا میرے طریقے دے مطابق وضو کردا ہے ہن ذرا مسئلے سنیا جے غور کریا جے توجہ کریا جے جیڑی بات تیرے سامنے رکھنا چاہنا میرے پیغمبر فرماندے نے جیڑا میرے طریقے دے مطابق وضو کردا ہے بندہ ہاتھ دھوندا ہے اللہ ہاتھ دے گناہ معاف کر دیندا ہے بندہ کولی کردا ہے اللہ منہ دے گناہ معاف کر دیندا ہے بندہ نک اندر پانی چڑھاندا ہے چاڑدا ہے صاف کردا ہے اللہ نک دے گناہ معاف کر دیندا ہے بندہ چہرہ دھوندا ہے اللہ چہرے دے گناہ معاف کر دیندا ہے بندہ بازو کونیاں سمیت ہوندا ہے اللہ گناہ معاف کردا ہے سر دا مسا کردا تے سر دے گناہ معاف پیر دھوندا تے پیراں دے گناہ معاف ہو جاندے نے لیکن تے شیطان بے ایمان آیا اونے آکھیا میں نبی دا طریقہ چھڑواواں گا انہاں نو جہنم ول لے کے آواں گا جنت ول نہیں جان دواں گا ہن شیطان نے چال کی چلی ہے میرے نبی دے وضو دا طریقہ کیے میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا میں کہ ہر بندے نو برادرانہ طور تے دعوت دواں گا اگر کوئی وہابی اہل الحدیث ہے غیر اہل الحدیث سنی بریلوی میرا کلمہ پڑھن والا مسلمان ہے میں کہنا جماعت اپنی جگہ تنظیم اپنی جگہ مولوی اپنی جگہ خطیب اپنی جگہ اساں نبی پاک نال محبت دا دعویٰ سچا کرنا ہے ان میرے نبی دے وضو دا طریقہ کیے میرے پیغمبر دا پروانہ صحابی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے قرآن دی عید پڑھ دینے آپ فرماندے نے ان الذین یکتمون ما انزل اللہ من الکتاب
किताबी वयश्तरून बिही समनन कलीला उलाइका मा याकुलून फी बतूनिहिम इल्लन नार वला युकल्लिमुहुमुल्लाहु यौमल क़ियामती वला युज़क्कीहिम वलहुम अज़ाबुन अलीम। हज़रात गौर करे जे आप फरमांदे ने अगर मैं कुरान दी सेहत नूं ना पढ़दा मैं कदे भी ना दसदा कि मेरे पैगंबर दे वुजू दा तरीका की है। मेरे सैयदना अली उल मुर्तज़ा रज़ी अल्लाह तआला अन्हु उन्होंने भी वुजू करन दा तरीका दसिया है। मेरे अली ने किवें दसिया है? आपने मस्जिद नबवी दी अंदर पानी मंगवाया है, बिस्मिल्लाह पढ़ के दोनों हाथ धोते ने, बिस्मिल्लाह पढ़िए ते दोनों हाथ धोते ने। गौर करे आजे, तवज्जो करे आजे। फिर आपने कूली की है, एक मर्तबा कर लो ठीक है, दो मर्तबा कर लो ठीक है, तीन मर्तबा तक बंदा कर सकता है। तीन मर्तबा नक अंदर पानी चढ़ाया ते झाड़िया साफ कीता है। फिर मेरे अली ने अपना चेहरा धोता है, अपनी दाढ़ी दा खला कीता है। फिर आपने सज्जा बाजू धोता है ते बाद अंदर खब्बा धोता है। फिर आपने सर दा मसा कीता है, किवें कीता है? इंज अपने हत्थां नूं मला लिया, इंज अपने हत्थां नूं मला लेंदे ने। अज ते मत्था खत्म हुंदा ते सर दे वाल शुरू हुंदे ने। इंज अपने दोनों हत्थां नूं पिछे लैके गए ने, गर्दन तक जिथे वाल खत्म होंदे ने गर्दन तक लैके गए ने। फिर इसी तरह अपने दोनों हाथों नूं अगे लैके आए ने। फिर इस तरह शहादत दी उंगल जेड़ी है इंज कन्नां दे सराखां च फेरीए, अंगूठा जेड़ा वे कन्नां दी पुछत ते फेरे आए। फिर आपने अपना सज्जा पैर धोता है, फिर बाद अंदर खब्बा पांव धोता है। फिर आप फरमांदे ने हाकदा काना रसूलुल्लाही सल्लल्लाहु अलैहि वसल्लम यतवज़्ज़उ। आप फरमांदे ने मैं उंज वुज़ू कीता है जिवें मेरे पैगंबर ने कीता है। हज़रात जरा गौर करिया जे, तवज्जो करिया जे। ना मैं लान तान दा कायला, ना किसे ते मैं अटैक करन दा आदी हां, ना किसे दा दिल दुखाम दा आदी हां। हुण जरा गौर करिया जे, तवज्जो करिया जे। अगर ए हदीस मैनू कहो मैं बलूगुल मराम चो दिखा सकना, ए हदीस मैनू कहो सही अल बुखारी चो दिखा सकना। हज़रात नहीं ते शैतान ने चवल मारी, शैतान ने जन्नत तो पीछे हटाने की कोशिश की थी। उन्हें कहा जदों मसा करना मसे के दौरान उल्टी हाथों के नाल गर्दन का मसा करना, उल्टी हाथों के नाल गर्दन का मसा करना। अल्लाह की कसम उठा के आना, अल्लाह का कुरान हाथ अंदर मैं पकड़ के आना। अगर मैं गलत भी हम नहीं करा, कल क़यामत दा दिन होए मेरा गिरेबान अल्लाह की अदालत दी अंदर मेरा गिरेबान ते तेरा हाथ होए। अगर मैं तेरे सामने पैगंबर दी हदीस बयान फरमाई, सहाबा दा अमल बयान कीता, अगर फिर भी तू अपनी मर्जी दे नाल उल्टी हाथां दे नाल गर्दन दा मसा करे, फिर हक बनदा है कल क़यामत दा दिन होए अल्लाह दी अदालत दी अंदर तेरा गिरेबान ते मेरा हाथ होए। हज़रात जरा गौर करे आजे, बलूगुल मराम दा मुतालिया करो, इब्ने माजा दा मुतालिया करो, निसाई दा मुतालिया करो, अबू दाऊद दा मुतालिया करो, सही मुस्लिम दा मुतालिया करो, तबरानी कबीर दा मुतालिया करो, सही बुखारी दा मुतालिया करो। अल्लाह दी कसम उठा के आना, एक भी ऐसी रवायत नहीं मिलती मेरे पैगंबर ने उल्टी हाथों दे नाल गर्दन दा मसा कीता होए। आज अगर कोई अपनी मर्जी दे नाल उल्टी हाथों दे नाल गर्दन दा मसा करदा है, इंसान ना दसिया जे उन्हें फिर मोहब्बत दा झूठा दावा कीता ते नहीं कीता। हज़रात मेरे पैगंबर दी तालीम उल्टिया हत्थां नाल गर्दन दा बसा नहीं। अगर अज असा कर लिया, माशाअल्लाह साडी अज दी कॉन्फ्रेंस दे आखिरी खतीब मुकर्रर शीरी बयान फादले नौजवान हजरत मौलाना आसिफ नज़ीर मोहम्मदी साहब माशाअल्लाह तशरीफ ले आए ने। दुआ फरमाओ अल्लाह इन्हां दी उम्र अंदर, जवानी अंदर, इलम अंदर अल्लाह बरकत अता फरमाए। हज़रात हुण जेड़ा बंदा अपनी मर्जी दे नाल उल्टी हाथां नाल गर्दन दा मसा करदा है, उन्हें मोहब्बत दा झूठा दावा कीता ते नहीं कीता।
تے آقا نے کی فرمایا ہے من ادعا لیس لہو فلیس منا فلیتبوأ مقعدہ من النار۔ آقا فرماندے نے جیڑا محبت دا جھوٹا دعویٰ کردا ہے ساڈے وچ ہی نہیں او دا ٹھکانہ جہنم ہے۔ اسی سارے مول بھی چھڑ دیاں گے، اسی گردن دا مسا نہیں کران گے کیونکہ سان دعویٰ سچا کرنا ہے، سانو آقا نال پیار بڑا ہے۔ آؤ ہن اس تو آگے بڑھیے۔ آقا فرماندے نے جیڑا بندہ پھر وضو کرن تو بعد اندر میرے طریقے دے مطابق دعاواں پڑھدا ہے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، اور دعاواں پڑھدا ہے۔ آقا فرماندے نے او دا دعاواں پڑھنا اللہ نو اینا پسند ہوندا ہے، اللہ نے جنت دے 8 دروازے بنائے نے، او دے لئی 8 دروازے کھل جاندے نے، جدے چو دل کردے جنت اندر داخل ہو جائے۔ ہونے تے بھی شیطان آیا، انہیں سانو حقیقت تو پیچھے ہٹان دی کوشش کی تھی۔ اسی کی کرنے ہیں وضو کیتا، نماز واسطے حاضر ہوئے، آسمان وال چہرہ اٹھایا، نال شہادت دی انگل اٹھا لئی۔ اللہ جاندہ خدا دی قسم اٹھا کے آنا صحیح سند نال ایک بھی روایت نہیں آندی شہادت دی انگل اٹھا کے دعاواں دا پڑھنا، آسمان دا چہرہ اٹھا کے دعاواں دا پڑھنا۔ انگل والی تے روایت ہی کوئی نہیں، چہرے والی روایت ابو داؤد اندر ضعیف سندن صحیح نہیں جی۔ اگر پھر بھی تسی اپنی مرضی دے نال پیغمبر دی تعلیم سمجھ دیا ہویا ہاں صحبن تو اڈی اگر نظر آسمان والے کوئی مسئلہ نہیں، سامنے میں سیرتے بے جیدی بھی طرف ہے دعاواں پڑھن دا حکم ہے، چہرہ اٹھام دا نہیں جی۔ اس طرح کران گے انہیں بھی محبت دا جھوٹا دعویٰ کیتا تے جدا جھوٹا دعویٰ ہو گیا دا ٹھکانہ کیے جہنم۔ پر اساں کام کرنا کیونکہ سانو آقا نال پیار ہے، پر ساڈی حالت کی ہے اور جی میں ٹھومیاں دی جان جا رہی سے نا ساڈا جنوں ہی پوچھ لو میں بڑا وڈا عاشق ہاں تے جے عمل دی گل لائے اے کم وہابی کردا میں نہیں کرنا، اے کم حنفی کردا میں نہیں کرنا، مسلکاں نو اپنے رنگ لا لے او دے مطابق زندگیاں گزارنے آتی عمال کرنے ہیں۔ اور جی میں ٹھومیاں دی جنج جا رہی سی نا کسے نے پوچھیا تواڈے جے لاڑا کیڑا ہے، انہیں کہا جنوں ہاتھ لائیں وہی لاڑا ہے، ٹھومے نو ہاتھ لا کے جانا کی تھی او ساڈا حال ہے۔ ہر بندہ عاشق رسول اے نماز کدے پڑھیا، نماز پڑھنا مولویاں دا کام ہے، میں پکا عاشق۔ اج جنہیں آئے ایمان نہ دسا جے نماز عشاء دی سارے پڑھی ہے، جنہ نہیں پڑھی ہو پڑھو گے نا انشاءاللہ، فجر پڑھو گے پکی گل انشاءاللہ۔ میں اکثر ہوندا رہنا تو انہوں پتہ میں پوچھ لینا جے پڑھو گے نا انشاءاللہ۔ پر ہاڈا زیادہ حال ہے میرے استاد محترم حضرت مولانا نواز چیمہ صاحب، دعا کرو اللہ نہ دی عمر اندر علم اندر برکتاں عطا فرمائے۔ انہاں بڑی پیاری گل لکھی لکھ دینے اوے سکا پکا جڑی حالت آج ساڑی بنی ہے، اوے سکا پکا باننا تو عاشق رسول اے کو جی محبت نہیں اللہ نو قبول، سکا پکا باننا تو عاشق رسول جی محبت نہیں اللہ نو قبول، کلمہ پڑھ پکا مسلمان بن جا، کلمہ پڑھ پکا مسلمان بن جا، اللہ دا پجاری نبی دا غلام بن جا۔ اے کلمہ پڑھ پکا مسلمان بن جا، اللہ دا پجاری نبی دا غلام بن جا، عمل تو بغیر جنت ملنی نامول، سکا بکا بننا تو عاشق رسول اے خو جی محبت نہیں اللہ نو قبول، اے خو جی محبت نہیں اللہ نو قبول، سکا بکا بننا تو عاشق رسول، نماز والو کئیے تینو نسے دور دور، نماز والو کئیے تینو نسے دور دور، ساز واجے فلم چہم مسرور، مولا چڑھ کیتائی شیطان نو قبول، سکا بکا بننا تو عاشق رسول، روزہ تینو آکیے تے گاش تینو پیندائے، روزہ تینو آکیے تے گاش تینو پیندائے، زکاة کو لو بچن والا فکر تینو رہندائے، بسنتاں تے ملے آنچ خرچ فضول،
रसूल सुका बुका बनना तू आशिक रसूल हिंदुओं वाले काम तेनू चंगे लगदे दीन वाले काम तेनू मंदे लगदे हिंदुओं वाले काम तेनू चंगे लगदे दीन वाले काम तेनू मंदे लगदे मत वाली गल तेनू चुबे वांगू सूल मत वाली गल तेनू चुबे वांगू सूल सुका बुका बनना तू आशिक रसूल कलबां विच जाके तू गेमा खेलदा होए बुजुर्गो ए नौजवानां नाल प्यार करया करो मोहब्बत करया करो आ जेड़े दीन दे शदाई ने पूरा साल वेंदे रहंदे ने कॉन्फ्रेंस आवे असी मेहनत करिए पैसे लाइए दौड़ां लाइए अल्लाह जानदा इन्हां वर्गे नौजवान क्लबां च किते स्नूकर खेल रहे ने किते गेमां किते क्रिकेट ते जुए किते फलां गेमां ते जुए अल्लाह दा शुक्र करो तुहाडे बच्चियां ते अल्लाह दी खैर है इन्हां दे दिल अंदर प्यार है कुरान और सुन्नत कॉन्फ्रेंस दा प्यार है कुरान दी मोहब्बत पैगंबर ने सुन्नत दे नाल प्यार ते मोहब्बत है ओए अल्लाह अकबर क्लबां विच जाके गेमां खेलदा लाला शर्तां नाले जुए खेलदा और दीन वाले तोड़ दिते दीन वाले भन दिते सारे तू उसूल सुका बुका बनना तू आशिक रसूल हजरात आई असी सच्चे पैगंबर दे सच्चे मानने वाले मोहब्बत करने वाले आ हुण पता चल गया वुजू दी अंदर उल्टी हाथां गर्दन दा मसा नहीं करना वुजू तो बाद अंदर दुआवां पढ़नियां ने शहादत दी उंगली नहीं चुकनी ते चेहरा नहीं उठाना वैसे अगर उठाया जाए ते ममानत नहीं नीयत है करके नहीं काम करना हुण दो रकतां पढ़नियां ने किवें पढ़नियां ने हजरात मेरे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इब्ने माजा दी अंदर आउंदा है जदों नमाज शुरू कर दे ते किवें कर दे किबले दी तरफ खड़े हो जांदे अपने हाथां नूं कितों तक उठांदे अपने हाथों कितों तक उठांदे हदीस सही अल बुखारी दी अंदर हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते ने इस गल ते जरा गौर करे आजे तवज्जो करे आजे क्योंकि जो बंदे ने नमाज नहीं इतनी है ओदियां जेड़ियां हथेलियां ने बिल्कुल किबले दी तरफ होनियां चाहिदियां ने उंगलां जेड़ियां आसमान दी तरफ होनियां चाहिदियां ने आसमान दी तरफ उंगलां क्यों करनियां ने मुस्लिम दी अहमद दी अंदर हदीस आंदी है आमीना दे लाल अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया है जेड़ा बंदा नमाज नींदा है नमाज शुरू करदा है इंज दो उंगला आसमान वल्ले करदा है अल्लाह एक उंगल दे बदले 10 नेकियां अता करदे ने हुण 10 उंगलां ने 100 नेकी मिलेगी इन्हां उंगलां नूं किवें खड़ियां करना है हदीस सही अल बुखारी दी अंदर हजरत अब्दुल्ला बिन उमर रज़ी अल्लाह तआला अन्हु बयान करदे ने आप फरमांदे ने हाकिदा मन की बई आप ना जदों अपना नमाज नहीं दे इंज अपने हाथों नूं कंधियां तक उठांदे और सही मुस्लिम दे अंदर हजरत मालिक बिन हुवैरस रज़ी अल्लाह तआला अन्हु तो रवायत आंदी है मेरे पैगंबर नमाज शुरू कर दे अपने हाथों नूं इंज कन्नां दी नोह तक उठांदे हजरात जरा गौर करिया जे तवज्जो करिया जे इत्थे पता लगना सानू आका नाल प्यार किन्ना है इत्थे पता लगना आका नाल मोहब्बत किन्नी है मैं सही अल बुखारी ते सही मुस्लिम दी हदीस तुसां अहबाब दे सामने बयान कीती है जिदी अंदर मेरे पैगंबर दा अमल सहाबा ने बयान कीता है हजरत अब्दुल्ला बिन उमर बयान करते हैं आका हाथ उठांदे नमाज नीतन वास्ते कंधियां तक उठांदे सही मुस्लिम अंदर मालिक बिन हुवैरस रज़ी अल्लाह तआला अन्हुमा बयान करते ने आका अपने हाथ उठांदे कन्ना दी नोह तक उठांदे हुण पता लग्या कि जेड़ा बंदा नमाज नीता लग्या फजर पढ़दा जोहर पढ़दा असर पढ़दा मगरिब पढ़दा इशा पढ़दा तहज्जुद पढ़दा इशराक चाहत पढ़दा नफल नवाफल ते सुन्नता अदा करदा अपने हाथां नूं कंधियां जा कन्नां दी नोह तक उठांदा ओने ते नबी पाक दे तरीके ते अमल करके नबी पाक दी सुन्नत ते अमल करके मोहब्बत दा सच्चा दावा कर लिया फिर जेड़ा बंदा अपनी मर्जी दे नाल नमाज नीता लगिया कन्नां नूं अंगूठे लगांदा किसे मौलवी दे कहम दे नाल किसे खतीब दे कहम दे नाल किसे जमात दी मजबूरी तो या बाप दी मजबूरी तो भाई दी मजबूरी तो नमाज नीता लगे हाँ जिन्हें अपने अंगूठे कन्ना नूं लगाए अल्लाह जानदा है मैं फिर रब दा कुरान हथ अंदर पकड़ के कहांगा जा ये ज़खीरा हदीस तेरे मेरे सामने है बुलूगुल मराम तो लेके सही अल बुखारी तक एक रवायत नहीं मिलती मेरे पैगंबर ने नमाज नहीं तह लगे हाँ अपने अंगूठे कन्ना नूं लगाए होन जिदा मेरे पैगंबर ने नहीं
لگائے, میرے صدیق نے نہیں لگائے, میرے عمر نے نہیں لگائے, میرے عثمان نے نہیں لگائے, سیدنا علی نے نہیں لگائے. پھر آج اس کائنات دی اندر جڑا اپنی مرضی دے نال اپنے انگوٹھے کناں نو لاہے گا, انصاف دا فیصلہ کرے ہجے کہ انہیں محبت دا جھوٹا دعویٰ کیتا تے نہیں. آقا دی تعلیم کی ہے کندیاں تک جا کناں دی نو تک, تے جے اپنی مرضی نال انگوٹھے کناں نو لا لے تے سمجھ لو وہ دا محبت دا جھوٹا دعویٰ ہے. آج تو بعد نماز نہیں تا لگیاں رو اپنی جماعتاں چ, اپنے مسلکاں ترزیماں چ, لیکن سونے پیغمبر دی تعلیم سینے لائیے. جی اگر انگوٹھے کناں نو لگ گئے تے محبت دا جھوٹا دعویٰ ہو گیا, پر اسا جھوٹا دعویٰ کرنا کیونکہ سانو کملی والے نال پیار ہی بڑا ہے. کنہ کو پیار اسی تے انجے کیا کرنے ہاں کہ دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, جدا نہیں رجدا پھر کہو سبحان اللہ. اللہ جاندہ بادشاہ آصف نذیر محمدی صاحب نے نا قرآن و حدیثیاں چڑیاں لا دینی ہیں. اللہ انہاں دی عمر اندر برکتاں پائے, دن رات دین واسطے اپنے آپ نو قربان کر چھڑے ہے. اللہ انہاں دی محنتاں انشاءاللہ ایسا خطاب انہاں کرنا ہے سانو سارے نو تساں بھول جانا ہے. اللہ تانوں سلامت رکھے, سنو گے نا سارے انشاءاللہ. اللہ اکبر. اے دل نبی دے پیار کولو جدا نہیں رجدا بولو, جدا رجیا انہاں لئی پڑھ لو. او دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. او جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھب, او دا بیڑا جاوے ڈوب بننے لگدا ہی نہیں. دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لبدائی نہیں. آیا وچ جہان لے کے رب دا قرآن, آیا وچ جہان لے کے رب دا قرآن, پائی کفنو لگام حل سکدا ہی نہیں, حل سکدا ہی نہیں. او دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. سارے نبیاں تو اللہ پائی شان ہے نرالا, سارے نبیاں تو اللہ پائی شان ہے نرالا. ہووے او دا منہ کالا جیڑا مندا ہی نہیں, دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. او جنوں نبی دی نہیں ہوب, او جنوں نبی دی نہیں ہوب گیا گمراہی وچ کھب, او دا بیڑا جاوے ڈوب بننے لگدا ہی نہیں. دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں, سونا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں. ایڈا سونا نبی ہے, اسی کیوں نہ اس نبی دیاں گلاں منیے, کیوں نہ اس نبی دی تابعداری کریے, کیوں نہ اس نبی دی بات نو سینے نہ لائیے. آج تو بعد کناں نو انگوٹھے نہیں لانے, نماز نہیں اتنی کندیاں تک جا کناں دی نو تک. ہن بندہ پریشان ہو گیا وے, یار میں نماز فجر دی پڑھن لگا وا, ہن میں زبان تو کیڑے الفاظ بولنے نے, میں نیت کی کرنی ہے, نیت کی کرنی ہے. او میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو, میں اکثر بات کہا کرنا, ہر خطیب دی عزت کریا کر, ہر عالم دین دا احترام کریا کر, لیکن گل منیا کر میرے پیغمبر دی. اگر تینوں کوئی مولوی ایسی گل کہندا ہے جدا تعلق میرے نبی دی بات دے نال نہیں, انہوں آگ یار تیری عزت اپنی جگہ, تیرا احترام اپنی جگہ, پیسے کمیں گا دھواں گا, جتی کمیں گا لے کے دیواں گا, کپڑے کمیں گا لے کے دواں گا, اگر گل مننا گا تیری نہیں, میں جدا کلمہ پڑھیا وے کملی والے دی مننا گا. ہن اسی پریشان ہو جانے ہاں, نماز پڑھ لگے ہاں فجر دی یا ظہر یا عصر جیڑی بھی نماز ہے,
ہن نیت کیویں کرنی ہے؟ میرے پیغمبر نے کی پڑھیا ہے؟ نیت میرے ویرو کنوں آندے نے؟ نیت کہندے نے جڑی دل اندر ہووے، جدوں زبان تے الفاظ آ جان اونوں نیت نہیں کہندے، اقرار آندے نے۔ امام دیاں صفتاں جنہاں نے پڑھیاں نے اودی اندر واضح الفاظ نے، وا اقرار باللسان، جدوں زبان تے الفاظ آ جاندے نے اودوں نیت نہیں، اودوں اقرار ہوندا ہے۔ اللہ اکبر میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا، اللہ دی قسم ہے میرے دل اندر تیرا درد وے۔ ایک مزدور جیڑا مزدوری کردا ہے، مستری جیڑا وے مکان بنا رہا ہے، سارا دن انہی سردی دی اندر محنت کرے، سارا دن مستری مزدوری کردا ہے، جدو شام پئی اونے دیواری ٹیڈی بنا چھڑی ہے، اللہ جاندا ہے مالک انہوں دیاڑی نہیں دوے گا، مالک انہوں پیسے نہیں دوے گا، مزدور جیڑا وے مرن حال ہو جائے گا۔ یار میں سارا دن محنت کیتی ہے، مینوں میری محنت دی اجرت نہیں ملی، مینوں میری محنت دی مزدوری نہیں ملی، اور میرے ویرا انی سردی دی اندر بستر چھڑنا اللہ جاندا ہے بڑا مشکل ہے، اور ٹھنڈے پانیاں نال وضو کرنا بڑا مشکل ہے۔ میرے ویرا نماز فجر دی پڑھیے، نماز ظہر دی پڑھیے، نماز عصر دی پڑھیے، نماز مغرب دی پڑھیے، نماز عشاء دی پڑھیے، اگر اودا قیامت نو اجر نہ ملیا میرے ویرا سردیاں دے وچ ٹھرم دا فائدہ کی۔ اللہ اکبر، پھر میرے نبی دی تعلیم محبت دا بھی سچا دعویٰ ہوئے گا، اور اودا فائدہ کی ہوئے گا؟ محبت دا سچا دعویٰ، نالے بندے دے گناہ بھی جیڑے نے معاف ہو جان گے۔ حضرات میرے پیغمبر دی تعلیم کی ہے، میرے پیغمبر ابن ماجہ جا حدیث نہ ہوئے میں ذمہ دار ہاں۔ میرے پیغمبر علیہ السلام دا صحابی ہے حضرت ابو حمید صحابی رضی اللہ تعالیٰ عنہ نے، آپ فرماندے نے سونے پیغمبرہ تو اٹھا لیندے اپنی زبان تو آکھ دے اللہ اکبر، کی آکھ دے؟ پر اسی کی آنے ہیں 2 رکعیاں 4 رکعہ جڑی بھی نماز نیت کر کے جی پیچھے سے امام دے منہ طرف کعبہ شریف اللہ اکبر اینجی کرنے آنا۔ اللہ سانو کتے دین دی سمجھ دوے، ذہنہ جو ساڑھے تعصب نکلے تے حقیقت سینے دی اندر آئے۔ اللہ جان دے جدو نبی پاک دی سنت چھڑی ہو دا نقصان بھی بڑا ہوں دے۔ بندہ مسجد چھ بیٹھا ہے نا تے کوئی گل کرے جھوٹ بولنا لگے تے نال بزرگ قریب بیٹھے آندے نے کچھ حیا کر، اللہ دے گھر وچ بیٹھے جھوٹ نہ بول۔ تے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت بندہ چھڑ دے نا، اللہ دے گھر اندر آ کے بھی بندہ جھوٹ بول دے۔ مثال دے طور تے عصر دی نماز چاہے ہو شامل ہوئے ہو، 2 رکعتاں امام نے پڑھا لی ہیں، 2 چ آ کے ملے ہے تے نیت کنیاں دی کرے گا کہ امام پیچھے کنیاں پڑھنی ہے؟ کنیاں تے ہے 2 نے آپ پڑھ لیاں نے تے پڑھے گا کنیاں؟ 2 دا جھوٹ بولے ہوں تے نہیں، پیچھے تو نے 2 پڑھنیاں، نیت کنیاں دی کیتی تے پڑھنیاں پیچھے کنیاں 2۔ اگر ہے جی میں ماشاءاللہ مسجد بھری ہے، چھاتے بھی اوپر انتظام ہوئے تے جدو امام دے پیچھے نماز پڑھ لگا ہے تے چھات دے کھڑا ہے اتھے نیت کی کردہ کہ پیچھے سی امام دے ہندہ پیچھے وے تے اتے تے حق کی بندہ ہے۔ سچ بولنا چاہیے دے نا، کہنا تے ہے چاہیے دے نا اتے سی امام دے تے جے نماز تو بعد مولوی تینوں ایتھے رحم دیتا تے گل کری کہہ کے تے وے تے جے اگر تے کھانا ہے تے اگر نیچے کھڑا ہے اللہ جان دے بندہ زہر دا پیالہ پی لے گا، اے نہیں کہے گا تھلے سی امام دے۔ حقیقت بات ہے، ذرا بات نو سمجھے آجے، ہندہ نیچے کھڑا ہے تے کہندہ کیے پیچھے کھڑا، ہندہ اوپر کھڑا ہے تے کہندہ کیے پیچھے کھڑا ہے تے جے اگر 2 رکعتاں پڑھ لیاں نے تے 2 آ کے پیچھے پڑھنیاں نے تے آندہ کیے کنیاں پڑھنی ہیں؟ جھوٹ بول دیتے نہیں، خود فیصلہ کرو۔ تے جے اگر میرے نبی دی سنت سینے نہ لگے گی میں قربان جاواں، اگر چھت تے کھڑا ہے کہیں گا اللہ اکبر، کسے ہسنا کسے مذاق کرنا، تے جے نیچے تہخانے اندر کھڑے ہیں میرے نبی دی تعلیم دے مطابق کہیں گا اللہ اکبر، پھر جھوٹ ہوئے گا۔ ایک میرے ویرا محبت دا سچا دعویٰ ہو گیا تے نالے اللہ دے نبی نے فرمایا او دی زندگی دے سارے گناہ ہی معاف ہو جان گے۔
کیونکہ اسی آقا دے ماننے والے من ادعا لیس لہو فلیس منا فلیتبوأ مقعدہ من النار۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرو آخری حدیث سناواں تے گل مکاواں۔ میرے پیغمبر علیہ السلام دی نماز دی اندر میرے نبی جدو نماز نیت دے نماز شروع کر دے پھر آقا جدو رکوع دی اندر ثنا جا اللہم باعد بینی پڑھ دے سورت الفاتحہ پڑھ دے نال کوئی سورت ملا لیں دے ہو دے تو بعد میرے پیغمبر رکوع جان دے پھر میرے پیغمبر انج اپنے ہاتھ اٹھام دے رفع دین کر دے رکوع تو سر اٹھام دے میرے پیغمبر رفع دین کر دے۔ میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا اللہ جاندہ ذخیرہ حدیث تیرے میرے سامنے میں پوری دنیا تے تجربہ کر کے ویکھ لے ایک بھی ایسی روایت نہیں ملے گی کیونکہ میں پہلا مسند احمد دی حدیث بیان کیتی ہے جیڑا بندہ اپنے ہتھاں نو انج نماز واسطے کھڑیاں کردا ہے ایک انگل دے بدلے 10 نیکیاں اللہ عطا کر دینے۔ اگر بندہ فجر دی نماز دا حساب لگائے فجر دی نماز اندر اگر بندہ رفع دین کردا ہے اس بندے دیاں سنتاں دیاں صرف سنتاں دیاں 100 نیکی بندی ہے۔ میرے ویرو پہلی دفعہ تے ہر بندہ ہاتھ اٹھاندا ہے او 20 نیکیاں جیڑیاں چلیاں گئیاں پہلیاں سنتاں 80 نیکیاں اکثرا مل دیاں نے رفع دین دی وجہ تو مل دیاں نے۔ میرے ویرا میں گل مکدی مقامہ اللہ جاندہ رفع دین تے میری اس قدر تحقیق ہے اس قدر اس حدیث تے میرا اللہ جاندہ اس قدر عیدے تے میرا عقیدہ مضبوط ہے۔ اگر آج کوئی بندہ نہیں نہ کردا اپنی جماعت یا تنظیم دی وجہ تو نہیں کردا مادے سامنے ہاتھ بم کے برادرانہ طور تے عرض کراں گا میرے پیغمبر دی تعلیم جے سینے لگا لو میرے نبی دی تعلیم جے اگر جو کوئی کہندے نا تو وہابی ہے انہوں کہا یار تو کہہ لے وہابی میں ساری زندگی وہابی نہیں بنیا تے ہون بھی نہیں بنیا میں تے صرف پیغمبر دی سنت نو سینے نہ لایا ہے کہ محبت دا اظہار ہو جائے محبت دا دعویٰ سچا ہو جائے تاکہ میں پیغمبر نال دعویٰ کیتا جڑا میں سچا کر لواں۔ اللہ جاندا اس مسئلے تے اگر جو کوئی بندہ میرے نال مباہلہ کرنا چاہے میں مباہلے واسطے بھی حاضر ہاں میں اپنیاں گناہگار اکھاں دے نال اے منظر اکھاں دے نال تکیا ہے کو تو ٹوبہ ٹیکسن ضلع دے علاقے دے اندر ایک جگہ تے ایک مولوی دے نال اسی طرح میری بات ہوئی رفع دین تے میں ماحول تے معاملات دیکھے امید سی کہ ممکن ہے چند منٹ گفتگو ہوندی مسجد اوڑنا دی سی شاید لڑائی ہو جاندی جدو ایسا ماحول ایسا منظر میں دیکھیا میں کہ میں بات نہیں کرنا چاہتا میری بات ایک سن لو وہ بار بار خطیب بولے میں کہ میں بات نہیں کرنا چاہتا صرف ایک میرا پیغام ہے انہوں نے ایک نوجوان کہنے لگا حضرت جی چپ کرو ایدی بات سنے بچہ کہنا کی چاہتا ہے اللہ جانتا ہے میں اللہ دا قرآن ہاتھ اندر پکڑ کے آکھنا رب دا قرآن اپنے سر تے رکھ کے آکھنا غلط بات کرنے والا اللہ دا مجرم ہوئے اللہ دی عدالت اندر میں مجرم بن جاواں جھوٹ بولن والے تی اللہ دی لعنت ہوئے کہنے لگا سنو تے صحیح اے کہنا کی چاہتا ہے میں جا اپنے ہتھاں نو آسمان وال اٹھایا میں کیا میں دعا کردا ہاں تسی آمین کہو کہنے لگے کی دعا کرنی ہے میں جا آسمان والا ہاتھ اٹھا کے آکھیا میں کہ یا اللہ اگر رفع دین کرنا تیرے پیغمبر دی سنت ہے رفع دین کرنا میرے صدیق دا عمل ہے رفع دین کرنا میرے عمر دا عمل ہے میرے ویرو احمدہ بلاؤ یا نہ بلاؤ میں حقیقت تیرے سامنے رکھنا چاہنا کیونکہ میں قبر دے منظر پڑھے نے اللہ دی قسم بڑے سخت حالات نے حشر دے منظر میں پڑھے نے بڑا سخت نہ قیامت والا میں جہنم دیا ہول ناکیاں پڑیاں نے بڑی خوفناک جہنم ہے میں چاہنا ہاں قبر دی عذاب تو بچ جائیں میں چاہنا ہاں موت دی سختی تو بچ جائیں میں چاہنا ہاں حشر دیاں گرمیاں تو بچ جائیں میں چاہنا ہاں جہنم دی عذابہ تو بچ جائیں جہنم تو عذاب دی صرف پیغمبر دی سنت اندر ہے جہنم تو عذاب دی پیغمبر دی سنت ہے ایسے واسطے ہی نا اینا قاری صاحب تے دیگر احباب نے کتاب و سنت نا کانفرنس تا رکھی ہے کہ نجات انسان دی قرآن دی اندر ہے نجات انسان دی سنت دی اندر ہے اللہ اکبر میرے کلمہ پڑھن والے مسلمان ویرا موت تو سختی اللہ دی قسم سنت دی اندر ہے قبر دی عذاب تو سختی اگر بچنا چاہنا ہے اگر موت دیاں سختیاں تو بچنا چاہنا ہے پیغمبر دی سنت نو سینے لانا پوے گا قبر دی عذاب تو بچنا چاہنا ہے پیغمبر دی سنت نو سینے لانا پوے گا میں کیا حضرت جی میں بات نہیں کرنا چاہتا
انجا سمان والا ہاتھ اٹھائے میں کہ یا اللہ اگر تیرے نبی دا عمل ہے رفع دین کرنا رکوع جان دیا رکوع تو سر اٹھا دیا تیرے نبی دا عمل تے سنت ہے نبی تیرے نبی دے صحابہ صدیق دا عمل ہے میرے عمر دا عمل ہے میرے عثمان دا عمل ہے سیدنا علی دا عمل ہے اگر اے بندہ جان بوجھ کے نبی دی سنت تو پیچھے ہٹا رہے ہیں اللہ میں تیرے کو دعا کرنا اللہ دا بیڑا گھر کر دے دا ستیہ ناس کر دے مولوی کہنے لگا اللہ تینو ہدایت دوے میں کہ اللہ جے تیرے نبی دی تعلیم نہیں میں لوگاں نو بدعات تے اگر لگانا اللہ میرا بیڑا گھر کر دے میرا ستیہ ناس کر دے میرا خاتمہ کر دے اللہ منو عبرت دا نشانہ بنا دے وہ کہنے لگا اللہ تینو ہدایت دوے میں کہ اللہ جی سنت تو ہٹا دے ایدہ خاتمہ کر دے اللہ دی قسم اٹھا کر کے ہم آج بھی لوگ اتھوں دے سباب دی تائید کرن گے دا بیٹا بھی عالم دین انہیں باپ نو اپنے گھروں نکال دیتا او بندہ خود سنیارے دا کاروبار بھی کردہ سی اور اس دی اپنی دکان بھی سی مسجد اندر امام بھی سی آپ مسجد بنان والا جگہ خریدن والا آپ بنان والا آپ انتظام کرنے والا آپ لیکن جدو دن علیہ سباب دا مباہلہ کیتا لوگا مسجد چو نکال دیتا گھر وچو اولاد نے نکال دیتا لوگا نے انہوں دنیا دے اندر سلیل ہندیاں دیکھ کر کے آکھیا اتنے رفع دین دے مقابلے دی اندر رفع دین والی سنت دے مقابلے دی اندر ندر کے سامنے آیا سی دعا کیتی سی اللہ جڑا جھوٹا ہے او دا انجام سامنے آ جائے انہوں دنیا دی اندر اللہ نے ذلیل کر کے دس چھڑے ہے کہ رفع دین کرنا پیغمبر دی سنت ہے جڑا پیغمبر دی سنت نو سینے دے نال لگائے گا انہیں محبت دا سچا دعویٰ کر لیا جڑا مولویاں دی سن کے لوگاں دی سن کے برادری دیکھ کے خاندان دیکھ کے رشتہ دار دیکھ کے اپنی تنظیم دیکھ کے اپنی جماعت دیکھ کے اپنے یار دوست دیکھ کے پیغمبر دی سنت نو اس اعلیٰ سنت نو چھوڑ دیندہ ہے انہیں محبت دا جھوٹا دعویٰ کیتا ہے اسی کلمہ پڑھے ہے نبی پاک دا مولوی جو مرضی کہے برادری جو مرضی کہے خاندان جو مرضی کہن اولاد جو مرضی کہے باپ جو مرضی کہے ماں جو مرضی کہے اسی پیغمبر دے دیوانے ہاں رفع دین انشاءاللہ کرانگے اللہ نے اگر زندگی دیتی پھر کتے حاضری ہوئے گی وَأَقُولُ قَوْلِ هَذَا سُبْحَانَ رَبِّكَ رَبِّ الْعِزَّةِ عَمَّا يَصِفُونَ وَسَلَامٌ عَلَى الْمُرْسَلِينَ وَالْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ